اللہ نے رجا فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين پروردگار نے فرمایا میرے یار پر کیا بننے والے اللہ نے فرمایا میرا یار تے اشارہ کرے چند دے 2 ٹکڑے کر دیں دائے میرا یار دعا کرے ڈوبا سورج آ جاندے اللہ نے رجا فرمایا میرا یار اپنے درختانوں بلاوے ٹر کے میرے یار دے قریب آ جاندے نے فرمایا میرا یار آکھیں پتھر میرے ماہی دا کلمہ پڑھ لیں دینے اللہ نے فرمایا میرے یار دی مثل بننے والے آؤ فرمایا میں اے نہیں کہندا تو بھی جے محمد ورگائیں تو بھی چند توڑ کے بخا دے سورج موڑ کے بخا دے اے بھی نہیں کہندا درختانوں توڑ کے بخا دے فرمایا جے میرے یار ورگا پتھرہ تو کلمہ پڑھاؤ کے بخا دے فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بصورت من مثلہ اللہ نے فرمایا میرے یار پر کیا بننے والے آؤ میرا ماہی بول دا قرآن دیاں آیتاں بن دیاں نے فرمایا جے میرے یار پر گئے تے محمد پر کا بول کے وخا فرمایا مٹھا بول دے او دے بیچ رب بول دے ایک قرآن میرے نبی دی بولی دا نا شاہ جی پڑھا قرآن شاہ جی پر ہمارے نے آج سانو قرآن سنائی جاؤ میں حافظ قرآن الحمدللہ آنکھوں کہ میں ساری رات قرآن سناواں گا پر میں اپنے موضوع دے مطابق سنانا انشاءاللہ گرامی قدر حضرات ایڈا مٹھا بول دا دے بچ رب بول دے ہو سکتا کہ نوجوان نارو بالدہ اٹھ کے آکھے آسی صاحب اتنا بڑا جملہ کہ نبی چ رب بول دے کیا نبی ویچ رب بول دے اللہ نہ کرے کسی نے جن چمڑ جائے نا تسی شاہ جی کو لے ہونے تو کہنا انہوں جن چمڑ گئے اے نہیں بول دا ویچ جن بول دا ہے تو کاری صاحب بندے چ جن بول سکتا ہے تو رب نہیں بول سکتا ایتے ہو گئی عقلی دلیل آؤ ہن میں تانوں قرآن دی دلیل دے اللہ نے قرآن مجید فرمایا اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام اپنی بیگم حضرت صفورہ نو لے کے ملک انطاکیت ملک شام بل ہجرت فرما رہے اچانک آپ نے دیکھا کہ بیگم نو سردی لگ رہی سردیاں دی یخ راتے آپ نے فرمایا صفورہ تو ایتھے بیٹھتے او بھئی اگ بالدی میں تیرے باستے اگ لے کے آما حضرت موسیٰ کلیم فرما دے میں جو اگ دے قریب جاما میں حیران کہ اگ ہے دھواں کوئی نہیں اور قریب ہو کے دیکھیا تے اگ ہے سیک کوئی نہیں مزید قریب ہو کے دیکھیا اتنے اگ ہی نہیں اتنا کو نور ہے محفل نور وے چون والے موسیٰ کلیم نے دیکھیا تے نور ہے ان حضرت موسیٰ اس نور وال بڑی حیرت نال دیکھ رہے تے قرآن مجید چ اللہ نے فرمایا قریب ایک درخت تے او درخت بول پیا بھائی درخت بول پیا درخت بھی جو آواز آئی وَمِنَ الشَّجَرَةِ يَا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ درخت بھی جو آواز آئی موسیٰ حیران نہ ہو میں تیرا اللہ پہ بولنا جڑا رب العالمین ہے نوجوانوں نہ روباد رہنا والے ہو جڑا رب درخت وچ بول سکدا ہے او محمد وچوں بھی بول سکدا وَمِنَ الشَّجَرَةِ اَيَّا مُوسَىٰ اِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ درخت وچوں آواز آئی میں تیرا اللہ پہ بولنا جڑا رب العالمین ہے تے درخت وچوں بول سکدا ہے تے محمد وچوں بھی بول سکدا ہے ترجمہ کروا کے دیواں حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کو تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سی تھوڑا جا حوالہ بولو باہر آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کو شہید نہ ہو جائے نہ میں پہلی باری نارو والا آیا نہ تسی پہلی باری سنن لگے ہو میرا ڈرائیور جڑا نا وہ کدے کدے رات میں جو شاہ جی واپس ٹوڑی ہے نا سفر تو وہ مینوں کہندا ہے حضور سونا ہے نا تے پچھلی سیٹ تے چلے جاؤ میں پوچھاں کیوں وہ کہندا فرنٹ والی سواری سو جے نا تے ڈرائیور نو نیند آ جاندی ہے
تے تسی بیٹھے ہو فرنٹ دی مہربانی تسی جاگتے رہا جے تو تسی میرا حوصلہ بتاؤ میں لگے میں اپنے اچھی بیٹھا بھائی اچھا بولو سبحان اللہ علامہ عمر رضا سی صاحب لاہور تو آئے نے کوئی نارووال تو کوئی پسرور تو کوئی کدرو آئے ان اپنے اپنے علاقے چ جا کے دسنا کہ آسی صاحب ساڑھے کلوں دے تینی سبحان اللہ کروا جان دے تو انہوں دے گوانڈی انہوں کل بول دے ہی نہیں اپنی اپنی حاضری لگواؤ تے اپنے اپنے حصے دا بول کے جاؤ سبحان اللہ ایک واری سبحان اللہ بولیے تے جنت ایک درخت لگ دے تے جنت دا درخت کو دنیا دا درخت نہیں ایک گھوڑا سوار گھوڑ سوار 70 سال تک جنت دے درخت دے نیچے دوڑ دا روے نا تے گھوڑا تھک کے گر جائے گا جنت دے درخت دا سایہ ختم نہیں ہوتا ایک باری سبحان اللہ بولیے تے جنت چ او درخت لگ دے آج انہی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت چ باغ لگا کے آئے ہاں اور یار جی دا بحریہ ٹون چ 10 مرلے دا پلاٹ نکل آئے انہوں رات نیند نہیں آؤں دی کہ میں اتنا امیر ہو گیا تے جی دا جنت چ باغ لگ جائے اپنا اپنا باغ لگاؤ تے اچھا بولو سبحان اللہ عارف کری رحمت اللہ علیہ فرما دینے آیا ہے ککھ سوادنا ککھ سوادنا مصری اندر کھنڈاوی چکھ ڈٹھیاں گلاں نبی دیاں مٹھیاں اینا ساریاں چیزاں نالو گلاں نبی دیاں مٹھیاں ایڈا مٹھا بول دے 9 سال دا بچہ لے کے مائی آگے میرے نبی دیوار گئے تے بچہ حضور دے سامنے بٹھا کے تے مائی دیوار نہ لگ کے رون لگ پئی سید عالم نے بے کے فرمایا بی بی ادھر آ کیوں رو رہی میں تے رون دے چپ کرا منایا عورت رو کے ہاتھ جوڑ کے عرض کر دی یا رسول اللہ میں روانا تے کی کرا 9 سال دا پتر ہو گیا تے میں ترس گئی ہوں میں کدے ماں آکھے ادھا باپ روندہ کدے ابو آکھے بہنہ روندیاں کدے ویر گلہ کرے سید عالم نے فرمایا بی بی گل کی مائی رو کے کہنے لگی کملی والے میرا پتر 9 سال دا ہو گیا بولدا نہیں اے گونگا سونیا اے ہاتھ جوڑ کے کہندی کچھ کروے سونیا واہ مائی تیرے عقیدے تو صدقے جاواں اسی لکھا روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہیں کعبے جا کے رب کو دعاواں کرنے ہیں اس مائی نو کعبہ گھر دے دروازے دے بالکل سامنے لگ دا سی پر وہ کعبے نہیں گئی وہ کعبے والے دے محبوب کو لا گئی کیونکہ مائی دا عقیدہ ایسی سونیا جنہوں تو نہ دے میں انہوں کعبے والا بھی کدو دے دا ہے رب انہوں نے دیندہ جنہوں مور مدینہ دا تاجدار لگا کے دے وے واہ مائی تیرے عقیدہ مائی ہاتھ جوڑ کے کہنے لگی کچھ کروے سونیا اس طرح کر کے نا میرے نبی نے اس بچے دی ٹھوڑی دے نیچے ہاتھ رکھ کے نا دا چہرہ اٹھایا تے اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب ڈوب جاتے ہیں یا انجنہ کہہ لواں ادھے ہاتھ وچ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں میرے نبی بچے دی اکھ چکھ پا کے بیخ کے تے مٹھا جا بول کے نا تے حضور فرماندے نے بولدا نہیں تے بچہ چوپ اج میں تسی نہیں چوپ انجی بچہ بھی چوپ دوسری باری مٹھا جا بول کے نبی کریم علیہ السلام نے فرمایا بیٹا بولیا کرنا انہوں بولیا کرنا نبی کریم نے اللہ فرمایا بچہ گلہ کرن لگ پیا ماں دوڑ کے
سینے لگا کے کہنے لگی میں 9 سال بلاندی رہیاں بولیا نہیں تے تیرا ابا بلاندا رہیا نہیں بولیا تے تیریاں بہناں بلاندیاں رہیاں نہیں بولیا اج نبی واری کیویں بول پیا ہے بچہ ماں دے گلے باواں پا کے رو پیا تے رو کے کہنے لگا ماں بلایا تے پڑھیا نے میں نہیں بولیا محمد ورگا مٹھا کسے بلایا ہی کوئی مٹھا کسے بلایا ہی نہیں تے میں بولیا ہی نہیں او بلایا ہی نہیں تے میں بولیا ہی نہیں ان کدا دل کردہ رل کے میرے نال اس نبی دی نعت پڑھے ان میں پڑھن لگا ہوں پتھراں تو کلمے پڑھا جاندا ہے پڑھو یا نہ پڑھو مرضی اپنی ہے پر میں اس تو ہاتھ کھڑے کروائے نے کوئی میرا دل کردہ جدو قیامت نو نبی پاک دے نعت خانہ دی لسٹ بنے نا اور جتھے اتے حضرت حسان بن ثابت دا نام لکھیا ہوئے وچ کدھر تیرا میرا نام بھی لکھیا ہوئے ہاتھوں بندہ کھڑے کرے جنہیں نبی پاک دی نعت پڑھنی ہے بھائی دیکھو بلا کننے نہیں کھڑا کیتا ہاتھ ایتھے رکھیا جو ہنی میں نہیں کرنے لہرا کے نا تو سارے مل کے میرے نال پڑھیے او پتھراں تو کلمے پڑھا جاندا ہے تے سکی آنکھ جورا اگا جاندا ہے او پتھراں تو کلمے پڑھا جاندا ہے تے سکی آنکھ جورا اگا جاندا ہے او ڈوبے بیڑے ترا جاندا ہے او ڈوبے بیڑے ترا جاندا ہے او ڈوبے بیڑے ترا جاندا ہے کہ گنگیاں تھی گلا کرا جاندا ہے او گنگیاں تھی گلا کرا جاندا ہے او پتھراں تو کلمے ہن میں تو آڈی آواز سنی ہے تسی پڑھو میں سننا وا او پتھراں ایک منٹ میں ویکھ دیا کئی نہیں پڑھ رہے تھے ہاتھ نہیں کھڑے کیتے او شرما رہے نے گالا کڑ دیا شرما لیا کرو جھوٹ بول دیا شرما لیا کرو پھر نبی دی نعت پڑھ دیا کہا دا شرمانا میرے بابا جی تاجدار چورا شریف کدے کدے جملہ فرما دے سن پٹھ پوے او سونا جڑا کناں نو کھاوے او مائی وڈیری نے کن وچ سونے دی بالی پہنی ہوئے نا بندہ پہنے ہوئے تے کن گل جائے نا تے او سونا اتار کے سٹ دیندی کہندی پٹھ پوے سونا جڑا کناں نو کھاوے تے آ فرما دے سن پٹھ پوے او زبان جڑی نبی دی نعت ہی نہ پڑھے کی کرنی او زبان جڑی مصطفیٰ دی نعت واری چپ روے تے حضور دی نعت ہی نہ پڑھے جنہوں لگدا ہے نا میں کمائی تے پالنا او روے چپ تے جنہوں لگدا ہے نا میرا لنگر مدینے ہو آندا ہے او بندہ ہاتھ کھڑا کرے بھائی او بندہ جنہوں لگدا ہے میں کھاندا ہی مصطفیٰ دا صدقہ او بندہ انہیں سارے مل کے میرے نال پڑھیے او پتھراں تو کلمے پڑھا جاندا ہے تے سکی آنکھ جورا اگا جاندا ہے او ڈوبے بیڑے ترا جاندا ہے او ڈوبے بیڑے ترا جاندا ہے کہ گنگیاں تھی گلا کرا جاندا ہے او گنگیاں تھی گلا کرا جاندا ہے ہن تہاڈی آواز سنیے پڑھو او پتھراں تے سکی آنکھ جورا اگا جاندا ہے شاہ جی او ڈوبے بیڑے ترا جاندا ہے او ڈوبے
گونگیاں تھی گلہ کرا جان دائیں او گونگیاں تھی گلہ کرا جان دائیں او پتھراں دکل میں بڑا جان دائیں تے سکیاں کھجوراں اگا جان دائیں زندہ باد زندہ باد زندہ آل رسول نسل رسول خون بطول حضرت پیر سید طلحہ شاہ صاحب بھی تشریف فرمانے استیدی زینتن سید احمد رضا شاہ صاحب بخاری تاجدار ڈونگیا شریف بھی تشریف فرمانے علماء کرام بھی میرے دائیں بائیں تشریف فرمانے گرامی قدر حضرات او ایڈا مٹھا بول دے او دے ویچ رب بول دے اے ساڈا بچہ بولے کڈا سونا لگ دے ہے نا ساڈا بچہ جنی بار بولے نا ماں اونی بار کہندی ہے صدقے جاواں ساڈا بچہ بولے تے باپ کہندا میں قربان جاواں بہنا کہندی ہے بلہاری جائیے ساڈے ویر ورگا بول دے کوئی نہیں پر جدو آئی نا او دے محبوب دے بولن دی واری جڑی ماں نے صدقے جانا سی او ماں مکے پہ واسدی تے حضور اما حلیمہ دے ویڑے او بنو سعد قبیلے پہ واسدے قربان جان والا باپ سر تے کونی تے بلہاری جان والی بہن ہے ہی کوئی نہیں تے نبی نے رو کے تے آسمان بلوے کے عرض کی تھی ہن میں بولے تے واری تے صدقے تے قربان کون جاوے گا تو آواز آئی سونیا تو ایک باری بولتے سائی ہن پڑھا قرآن اگے کی ہویا بے مرشد نال میں کدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ ہاتھ اپنا بھی چکنا ہے تے ناظرین بھی جگانا ہے تے وہ ہاتھ چاہ کے اچھا بولو سبحان اللہ ہو سکتا کسے پڑھے لکھے نوجوان دے ذہن چ خیال آ جاوے اے نقیب اے خطیب اے نعت خان جڑے بھی ہوندے نے ہاتھ کیوں کھڑے کروا لیندے نے اور میں تانوں دس داواں کہ اسی کیوں ہاتھ کھڑے کروانے ہاں اللہ نے سورہ یاسین وچ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے تے میرا جی کردہ جدو اللہ قیامت نو تو ہاڑی اور میرے ہاتھ نو پوچھے کہ بندہ تیرے نال کی کردہ سی تے ہاتھ اے نہ کہے یا اللہ اے دودھ چ پانی پا لیندہ سی نہیں ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردہ سی جدو تیرے ماہی دا نام ہوندہ سی میں اچھا ہو کے سبحان اللہ کہندہ سا اس ہاتھ نو بخشی دا وسیلہ بناؤ تے اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا وکیلہی یا رب اللہ أولئك هم لا يؤمنون إنه لقول رسول كريم وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى اللہ نے فرمایا کملی والے آؤ کی ہویا جے صدقے جان بلی ماں کوئی نہیں قربان جان بلا باپ کوئی نہیں بلہاری جان بلیاں بہنا کوئی نہیں فرمایا وکیل ہی تیری بولی دی قسم ہے ایک باری بولتے صحیح میں تمہیں جگ قربان کر دیواں فرمایا تو بول میں سارے دو جگ تیرے بول تو قربان کراں گولڑے دا تاجدار پیر مہر علی شاہ تڑپیا حضرت پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ چشتی نظامی سیالوی آپ فرما دینے سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو تن من واراں اس انوکھے ڈھول تو میرے ملت دے نوجوانوں پتہ لگیا قرآن میرے نبی دیاں مٹھیاں مٹھیاں بولیاں دا نام ہے آؤ ہن میں تو ہنو قرآن دا تعارف کرایا کہ قرآن ساڑھے نبی دی بولی دا نام ہے آؤ ہن میں تو ہنو دساں قرآن چاہے کی بورو چا بولو پڑھاں قرآن کے قرآن دے وچ کی ہے
کیونکہ میں قرآن دی تے صاحب قرآن دی عظمت بیان کرنی تے کرنی میں ساری قرآن چوئے میں تو انہوں نال قرآن مجید سنائی جاواں آئیے سنیے قرآن چکیے حضرت امام احمد بن حنبل کو لکھا بابا آیات آ کے کہنے لگا حضور میں جب جوان سا اللہ نے میں نے بیٹی عطا کی تھی تو میں اتنا امیر انسان سا کہ میں اپنے دل چ منت مان لئی سکھنا سکھ لئی نظر مان لئی کہ جدو میری بیٹی جوان ہوئے گی تے دی شادی کراں گا تے انہوں جہیز چکائے دی سارا کچھ دیواں گا ہر چیز دیواں گا تے آپ نے فرمایا بابا ہون کیوں آئے ہیں عرض کی تھی آج بیٹی دی شادی دا دن آ گیا ادو میرے مرگا امیر کوئی نہیں سی آج میرے مرگا غریب کوئی نہیں تے میں اپنی بیٹی نو کی دیواں منت پوری کرنی ہے آپ نے فرمایا بابا جا اپنی بیٹی نو جہیز رب دا قرآن دے دے سمجھی ساری کائنات دے دیتی ہے پتہ لگ گیا قرآن وچ ساری کائنات پڑھا قرآن اور اچھا بولو سبحان اللہ اجے میں صرف تو قرآن دا تعارف کرا رہا ہیں اجے میں صاحب قرآن دی عظمت قرآن ہی جو سنانی ہے پھر تے قرآن تے صاحب قرآن دی جڑے آپس سے رشتہ پھر میں تو او سنانا ہے پھر امت دی آج جڑی زبوں حالی ہے آج کیوں لوگ قرآن جلا رہے تھے کیوں قرآن دی توہین نہ کر رہے تھے صاحب قرآن دی توہین کر رہے ادھے تے بھی میں انشاءاللہ چند کلمات آپ احباب دی گوش گزار کرنے نے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات میری ملت دے نوجوانوں سنیے قرآن اللہ نے رجا فرمایا والا رتبی ولا یا بسم اللہ فی کتاب مبین کل صغیر و کبیر مستتر ونزلنا علیک الکتاب تبیانا لکل شیء ولا اصغر من ذلك ولا اکبر الا فی کتاب مبین کل فی کتاب مبین پروردگار نے ارشاد فرمایا کائنات کو خشک تے تر چیز ایسی نہیں جدا ذکر قرآن دے اندر نہ ہوئے فرمایا ولا اصغر من ذلك ولا اکبر الا فی کتاب مبین فرمایا کائنات کو چھوٹی بڑی چیز ایسی نہیں جدا ذکر قرآن دے اندر نہ ہوئے نوجوانوں نہ ربا دے رہنے وال اللہ نے مقدموں کا دیتی فرمایا کلن فی کتاب مبین اللہ نے فرمایا سارا کچھ قرآن میں چھے پئی سارا کچھ قرآن میں چھے سارا کچھ قرآن میں چھے قرآن محمد سینے سارا کچھ قرآن ویچے تے قرآن مصطفیٰ دے سینے ویچے پتہ لگ گیا سینہ مصطفیٰ سارے خزانے دا او محور تے منبع جدے ویچ رب نے سارے خزانے رکھ دیتے اللہ نے قرآن چا فرمایا سارا کچھ قرآن ویچے مولا علی المرتضی شیر خدا فرما دے جو کچھ قرآن چھے وہ سارا کٹھا کر کے اللہ نے سورہ فاتحہ چ رکھ دیتا فرما دے پھر جو کچھ سورہ فاتحہ دے اندر ہے وہ سارا کٹھا کر کے اللہ نے بسم اللہ الرحمن الرحیم دے اندر رکھ دیتا فرما دے جو کچھ بسم اللہ دے اندر ہے وہ سارا کٹھا کر کے اللہ نے بسم اللہ دی با دے اندر رکھ دیتا پھر جو کچھ بسم اللہ دی با دے اندر ہے وہ کٹھا کر کے وہ جڑا بسم اللہ دی با دے نیچے نقطہ ہے نا اللہ نے اس نقطے چ رکھ دیتا تے مولا علی فرماتے نے انن نقطہ تو تحت البا فرماتے نے اجڑا بسم اللہ دی با دے نیچے نقطہ ہے نا اس نقطے دا نا علی ہے اس نقطے دا نا علی ہے علی ہوئے جنہیں نبی کو لو پڑھے ہے نبی ہوئے جنہیں رب تو پڑھے ہے الرحمن علم القرآن خلق الانسان فرمایا اور رحمان جنہیں یار نو قرآن پڑھایا یا اللہ کدو پڑھایا فرمایا علم القرآن خلق الانسان فرمایا انسان بعد چ بنایا محمد نو قرآن پہلے پڑھایا سی تیرا تے میرا اجے نشان بھی نہیں سی جدو رب نے محمد نو قرآن پڑھا دیتا اچھا نبی نے رب کو لو پڑھیا علی نے نبی کو لو پڑھیا ایک گل میں مولا علی دینا تو ان پہلے سنا لما کہ او علی جنہیں نبی کو لو پڑھیا ہے تو سا عابد حسین خیال صاحب کو لو کتنی حسین گفتگو مولا علی دے علم تے سنی
شاہ جی قبلہ کے بندہ آگیا مولا علی کو لا کے نہ تے بیٹھ کے کہنے لگا علی تو نبی دے علم دے شہر دا دروازے فرما جی کہنے لگا میں تینوں 10 سوال پوچھنے نے بڑے مشکل تے تینوں ایک دا جواب بھی نہیں ہونا مولا علی نے فرمایا میرا نام علی ہے میں دنیا دے سکول دا نہیں پڑھیا محمد دے سکول دا پڑھیا انہیں آکھیا علی سوال بڑے مشکل نے 10 سوال نے تینوں جواب نہیں ہونا ناروبال دے نوجوانوں امام حسن او ویڑج پہ کھیل دے سن اجے بچپن امام حسن دا مولا علی فرما لگے حسن بیٹا ذرا ادھر آؤ حضرت امام حسن آکے اپنے بابا جان دی گود جو بیٹھ گئے تے مولا علی اس بندے نو فرما لگے او جڑے تیرے مشکل سوال نے نا او میرے حسن کو لوں پوچھ لائے انہیں آکھیا علی اے بچہ ہے میں تے جڑے سوال ہے کیا تینوں بھی جواب نہیں ہونا اے تے بچہ ہے فرمایا بچہ ہے پر علی دا بچہ ہے فرمایا تو اپنے سوال میرے حسن کو لو پوچھ اے کو سیدزادے انہاں سادات دی اولاد بیٹھے اور میری ملت دے نوجوانوں سے نوجوان نے نا حضرت امام حسن دا بچپن بیکھے دے کہنے لگا سوال پوچھا حضرت امام حسن فرما دینے جی پوچھو کہنے لگا پہلا سوال ہے بے کہ اللہ نے کائنات دی سب تو طاقتور تے سخت چیز کی بنائی ہے امام حسن فرما دینے پتھر کہنے لگا رب نے پتھر نالو سخت طاقتور کی بنایا فرمایا لوہا کیونکہ وہ پتھر نو بھی توڑ دے دائے کہنے لگا لوہے نالو سخت شدید کیے فرمایا آگ جڑی لوہے نو پگھلا دے دیئے کہنے لگا آگ نالو طاقتور کیے فرمایا پانی جڑا آگ نو بجھا دے دائے کہنے لگا پانی نالو طاقتور کیے امام حسن فرما لگے بادل جڑے پانی نو اٹھا کے پھر دے رہندے نے کہنے لگا بدلہ نالو سخت طاقتور کیے فرمایا ہوا جڑی بدلہ نو اڑائی پھر دیئے کہنے لگا ہوا نالو طاقتور کیے فرمایا ہوا دا فرشتہ جڑا بس حکم ہی دیندہ تے ہوا ٹر پہندی ہے انہیں اکھیا ہوا دے فرشتے نال طاقتور کیے فرمایا اسرائیل تے ملک الموت موت دا فرشتہ جنہیں ہوا دے فرشتے نو بھی مار دینا ہے کہنے لگا ملک موت نالو سخت شدید تے طاقتور کیے فرمایا موت جنہیں ملک الموت نو بھی مار دینا ہے تے کہنے لگا اس موت نالو سخت کیے تے شدید تے طاقتور کیے فرمایا میرے رب دا حکم وہ بندہ اٹھ کے ٹر پیا تے کہنے لگا اینا دیتے بچیاں دا اے حال ہے اینا دیتے بچیاں دا اے حال ہے ہائے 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 ایک گل اور سنا دے ماں اجے میں شروع ہویا تو توڑا یہ حال ہے اجے میں تیرا تعارف کروان لگا کئیاں دا رنگ اڑ کے لگ دا سی سا فجر پڑھا کے جانی ہے نہیں میں جان چھاڑ دے مگا بندے پھر بھی متھے لگنا ہوتا ہے اے دیکھ لو کیمرے گلوں کتنے لگے نے ایک کوئی علی پور چٹھے تو آیا ہے کوئی گجنہ والیوں آیا ہے کوئی سرگودے تو آیا ہے انہیں سارے میں جے گھر نہیں پہنچ دا تے روزانہ میری تقریر یوٹیوب تے اپلوڈ کر دیں دن تے سوشل میڈیا تے تساں سن لینا ہے تے پوری دنیا سن لینا ہے تے انہاں کہنا ساڑھے کو لے نہیں سبحان اللہ کروائی جاندے ہوتے ناروال والے تھوڑے کو بول دے نہیں پہ اے توڑی بھی عزت دا معاملہ روند نہ مارو ہوتے اچھا بولو سبحان اللہ وہ میں رحیم یار کر گیا تے میں آکھیا روند نہ مارو وہ ایک دوسرے نے پوچھن لگ پہ روند کی ہوندہ ہے تے تو آنو تے پتا تُسی مار دے رہن دے ہیں لہذا روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ ہاتھ چاہ کے بولو سبحان اللہ امام حسن کو لے کے بندہ آیا تے آکے کہنے لگا حضور میری یہاں بیٹیاں ہیں پر پتر کوئی نہیں تے حضور دعا کرو اللہ میں نو پتر دے وے تے اللہ نے میں نو دولت بڑی دیتی بیٹیاں بھی دیتیاں بیٹا نہیں تے حضور کوئی وظیفہ دیو نا اللہ میں نو بیٹا دے وے سنو پیران دے پیر تے علی دے پتر دا وظیفہ بے اولاد لوگاں واسطے جڑے پتر دی خواہش رکھتے نے امام حسن نے فرمایا استغفر اللہ پڑھیا کر جنہ دے گھر بیٹے نہیں نا صوفیاء فرما دینے کہ جڑی میاں تے بیوی رل کے روزانہ استغفر اللہ 1100 مرتبہ اس نیت نال پڑھے کہ اللہ بیٹا عطا فرما دے وے اللہ ضرور بیٹا عطا کر دے دے رب حبلی من الصالحین دعا 313 مرتبہ پڑھیا کرن اللہ بیٹا ضرور عطا کر دے گا او بندہ گیا تھی کو ہور آ گیا انہیں عرض کی تھی حضور میرے علاقے چ بارش نہیں ہو رہی تھی کو وظیفہ دسو امام حسن انہوں بھی فرما دینے تو بھی استغفر اللہ پڑھیا کر او بندہ گیا کو ہور آ گیا انہیں عرض کی تھی حضور میرے گھر چ بیماری نہیں جاندی کو وظیفہ دیو امام حسن انہوں بھی فرما دینے استغفر اللہ پڑھیا کر او گیا کو ہور آ گیا انہیں عرض کی تھی میری کمائی چ برکت کوئی نہیں امام حسن فرما دینے تو بھی استغفر اللہ پڑھیا کر او گیا کو ہور آ گیا انہیں عرض کی تھی لاجپال میں کسانہ تے میری فصل ٹھیک نہیں ہوندی کو وظیفہ دیو آپ نے فرما تو بھی استغفر
استغفر اللہ پڑھیا کر. یہ 5 بندے گئے نا تے امام حسن دا خلیفہ تے مرید کول بیٹھا سی. انہیں عرض کی تھی لجپالا یہ بیماریاں 5 تے دوائی ایک کوئی. بیماریاں 5 تے دوائی ایک کوئی. امام حسن فرمان لگے دوائی میں کولوں نہیں دیتی میں رب دے قرآن چوں دیتی ہے. انہیں آکھا جی قرآن کی کہندے. اس ویلے امام حسن نے قرآن دی ایک آیت پڑھی. آکھو سبحان اللہ تے میں بھی پڑھا. ہور اچھا بولو سبحان اللہ. آپ نے فرمایا اللہ کہندا استغفروا ربکم انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا. فرمایا اللہ دے قرآن نہ 5 بیماریاں دا ایو علاج دسے آئے. انہیں عرض کی تھی لجپالا تیری بڑی شان ہے ہر گھر دا جواب قرآن چو دیں دے ہو. فرمایا کیوں نہ قرآن چو جواب دے ماں او دی زبان چوس دارے آن دی دے اتے قرآن نادل ہندارے آن. او جڑے محمد دی زبان چوسن اونا دا آ حالے تے جڑے نبی دی زبان چ رب بولے. ظہوری مرحوم نے آکھا سی دتا جڑا عقلاں وچ نہ آوے تے عقل خدا نے اینی دتی علماں وچ نہ آوے. او جدے سینے تے قرآن نازل ہوئے. ایک گل ہور نہ لطف دی سنا دے مینوں یاد آ گئی. چلو تسی نہیں بولے پھر کدے سنا دے واگے. کئی بلی گھروں صلاح کر کے اندر مولوی ٹیل لا لے میں نہیں بولنا. میں نے 23 سال ہو گئے خطابت کر دیا. یقین کرو انہوں نے میں بھی نہیں بلا سکیا. جڑے بغیر صلاح دے آئے او بولو سبحان اللہ. یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے. ہونے لگ پتا نہیں جانا. امی نو تے شاہ جی کہندہ رواج نہیں رہا تے ابو نو کوئی ایک ہی بندہ جنہوں جی کہندے ہو وہ تو انہوں پتہ ہی ہے. کئی بیلی جیانو جی کہی جاندے نا. میں اے نہیں کہندہ بالاں دی مانو جی نہ آکھو پر اپنی امی نو بھی جی آکھیا کرو. یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو جی کہہ کے بلاوے کرے. جڑا اس تو اچھا بولے 5 وقت دا بعد جماعت نمازی ہو جاوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے آج صغیرہ کبیرہ سارے گناہ معاف کرا کے جاوے. امام حسن سفید رنگ دا سوٹ پاکے نا عید دن بیٹھے. عید والا دن تے آپ دی نوکرانی سالن دا کٹورا لے کے آئی تو انہوں ٹھوکر لگی تو سالن دا کٹورا امام حسن دے کپڑیاں تو ڈل گیا. آپ نے بڑے غصے تے جلال نہ نوکرانی والے ویکھیا. جب نوکرانی ڈر کے نا قرآن پڑھن لگ پئی تے قرآن پڑھ کے نوکرانی کہنے لگی والقادمین الغیظ. کہنے لگی مومن غصہ پی جاندے نے. امام حسن نو غصہ بڑا سی پر جدوں نے قرآن دی آیت پڑھی فرمایا جا میں غصہ پی گیا. نوکرانی بڑی سیانیوں نے آیت دے اگلے الفاظ پڑھے. کہنے لگی والعافین عن الناس. جڑے مومن ہوندے نے لوگاں نو معاف کر دیندے. امام حسن فرماندے نے جا میں غصہ بھی پی گیا معاف بھی کیتا. نوکرانی بڑی سیانی انہیں آیت دے اگلے لفظ پڑھے. کہنے لگی واللہ یحب المحسنین. مومن لوگاں دے احسان بھی کر دینے. امام حسن نے فرمایا جا میں غصہ بھی پی گیا جا میں تینوں معاف بھی کیتا جا احسان کیتا تینوں آزاد کیتا. ناروال والے ہوں او جنہ دے نوکرانوں اینا قرآن آؤں ہے جنہ محمد تو پڑھے سی انہاں نو کنا کو قرآن ہوندا ہے. جنہاں نے محمد تو پڑھے انہاں نو کنا کو قرآن ہوندا ہوے. اج اپنے گریبان چ اسی جھاتی پا کے ویکھیے سانو کنا کو قرآن ہوندا. ساڈے سینے ویران گھر دی طرح ہو گئے. اج میری ملت دے نوجوانوں انڈیا دے گانے تے آوندے نے پر قرآن دی ایک صورت نہیں آوندی. صبح صبح گھران چو جدو قرآن دی پڑھن دی آواز ہوندی سی نا انہاں گھران چو برکت ہوندی سی. ایک گھر دا فرد کماندہ سی سارے کھاندے سن. ان سارے کماندے نے تے برکت کوئی نہیں کیونکہ صبح اٹھ کے گھران میں قرآن نہیں پڑھیا جا رہے. صبح اٹھ کے روزانہ گھران چو گانے سنے جا رہے ڈرامے دیکھے جا رہے فلمہ دیکھیاں جا رہی ہیں.
میرے تے تہاڈے بچپن دے اندر وہ دور سی جدوں ساڈیاں مائیاں تے ساڈے بابے گھر چ قرآن پڑھدے سن تے گلی وچ قرآن پڑھن دی آواز آندی سی۔ ہن میرا دل دکھ دے میں کدے بازار چ گزراں تے جتھوں قرآن دی آواز آنی چاہیے سی نا اتھوں گانے دی آواز آندی ہے۔ بے برکتی ہو گئی گھراں دے اندر۔ اسی قرآن تو بھی دور ہو گئے تے صاحب قرآن تو بھی دور ہو گئے۔ میری ملت دے نوجوانوں کدے رات 2:30 بجے بھی جاؤ نا داتا صاحب، بابا فرید، سلطان باہو، میاں محمد بخش، چورا شریف، علی پور شریف، رات 2:30-3 بجے بھی جاؤ تے اتھے کوئی نہ کوئی بیٹھ کے قرآن ضرور پڑھدا ہوندا ہے۔ پتہ کیوں؟ اس واسطے کہ جڑے قرآن پڑھ دے ٹر جاندے نا انہاں دیاں قبراں تے قرآن ہی پڑھیا جاندا ہے۔ تو قرآن پڑھ کے جاویں، قرآن پڑھ کے جاویں تاکہ تیری قبر تے کوئی قرآن پڑھنے والا ہوئے۔ امام حسین نے نیزے دی نوک تے قرآن پڑھیا، پتہ کیوں؟ کیونکہ ماں نے لوریاں قرآن دیاں دتیاں سا، وہ پھر نیزے دی نوک تے قرآن پڑھ دے۔ اپنے گھراں نو قرآن دی تلاوت نہ سجاؤ، اپنے گھراں نو قبرستان نہ بناؤ، اپنے سینے نو اجاڑ نہ دیو، اپنے سینے جو قرآن دی کوئی نہ کوئی آیت دا نور رکھو۔ قرآن بڑا وفادار جڑا ادھے نال بے وفائی کرے قرآن انہوں منہ نہیں لگاندا تے جڑا ادھے نال وفا کرے نا پامیں صدیاں گزر جانا انہاں دیاں قبراں تے قرآن ہی پڑھیا جاندا۔ میری ملت دے نوجوانوں پڑھا قرآن، ہو رچا بولو سبحان اللہ۔ شاہ جی چاہندے نے کہ میں قرآن پڑھی جاواں۔ نوجوانوں اج اساں تے حضور دی چہرہ انور دی تلاوت نہیں کیتی، اساں حضور دی زیارت نہیں نہ کیتی، پر اج ساڈے کول قرآن ہے، قرآن پڑھ کے دیکھ۔ اللہ نے رجا فرمایا والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى۔ اللہ نے یار دی زلف دا ذکر قرآن دے اندر کیتا، نوجوانوں دی زلف دا ذکر قرآن دے اندر، او دے چہرے والضحى دا ذکر قرآن دے اندر، او دی ماں داغ دی اکھ دا ذکر قرآن دے اندر، او دے یوحا دے لباں دا ذکر قرآن دے اندر، او دی وما ینطق دی زبان دا ذکر قرآن دے اندر، او دی سما دا ذکر قرآن دے اندر، او دے علم نشرا سینے دا ذکر قرآن دے اندر، او دی وودانا انکا بزرک دی کنڈ مبارک دا ذکر قرآن چے، او دے ید اللہ والے ہتھاں دا ذکر قرآن چے، او دی لا اقسمو دی ٹور دا ذکر قرآن چے، او دے مکے دا ذکر قرآن چے، او دے مدینہ دا ذکر قرآن چے، او دی ماں دا ذکر قرآن چے، او دے باپ دا ذکر قرآن چے، او دے یاراں دا ذکر قرآن چے، او دے صحابہ دا ذکر قرآن چے، او دی آل دا ذکر قرآن چے، او دے ذکر دا ذکر قرآن چے، او دی رسالہ دا ذکر قرآن اندر، او دی نبوت دا ذکر قرآن چے، او دی تبلیغ دا ذکر قرآن چے، او دے بچپن دا ذکر قرآن چے، او دے میلاد دا ذکر قرآن چے، او دی معراج دا ذکر قرآن چے، او دی نماز دا ذکر قرآن چے، او دے روزے دا ذکر قرآن چے، او دے یاراں دا ذکر قرآن چے، او دے خاندان دا ذکر قرآن چے، او دے غلاماں دے امت دا ذکر قرآن چے۔ پتہ لگے آئی اللہ فرما دے ایمان والے تو تے محمد دا چہرہ نہیں ویکھیا، پر قرآن دیاں سورتاں پڑھدا جاویں گا وچ محمد دی صورت نظری آ جائے۔ قرآن دی صورت پڑھیں گا تینوں محمد دی صورت نظری آوے گی۔ جب تو چاہنا تینوں چہرہ مصطفیٰ دی جھلک نظری آوے پھر رب دا قرآن پڑھ، تینوں محمد دا ٹوٹل سراپا قرآن چ نظری آ جائے گا۔ اللہ نے سارا کچھ قرآن چ بیان کر دیتا۔ نوجوانوں بغداد دے اندر ایک بچہ یتیم ہو گیا، توجہ ہے میرے وال؟ اچھا بولو۔ بغداد شہر چ ایک بچہ یتیم ہو گیا، تے بچہ یتیم ہو جائے نا تے ماں دا دل کر دے نو جلدی جلدی کو کام سکھا دے ماں تاکہ بڑا ہو کے اپنے پاؤں تے کھڑا ہو جائے۔ ماں نے انگلی نہ لگایا تے بغداد ایک دھوبی دی دکان تے لگی تے کہہ لگی میرے پتر نو کپڑے دھونے بھی سکھا تے کپڑے سینے بھی سکھا دے۔
मां इतना कह के जदों घर आई ना ते अगले दिन मां ने बच्चे नूं तैयार करके काम ते भेजिया ते बच्चा जदों बगदाद दी गली च टुरिया ना ते रस्ते च एक मदरसा आया। उस मदरसे च बच्चे ने वेख्या कि बच्चे कुरान पे पढ़दे ने। वो बच्चा सीढ़ियां ते बैठ गया। उन्हें देखा ओ क्लास कुरान मजीद दा नाज़रा बच्चे पढ़ रहे, ओ क्लास च बच्चे हिफ्ज कुरान कर रहे, ओ क्लास च बच्चे नाज़रा कुरान पढ़ रहे, उस क्लास च बच्चे बैठ के ते दरसे निज़ामी कर रहे, कोई हदीस पाक पे पढ़दा। सारा दिन बच्चे ने वेख्या ते लज्जत लैके शाम वेले घर आया। अगले दिन मां ने फिर तैयार करके भेजिया ना। बच्चा मदरसे दे दरवाजे च गुजरिया, उन्हें कुरान दी पढ़न दी आवाज़ आई ना ते अज ते बच्चा कल सीढ़ियां ते बैठ के गया ते अज बच्चा जाके ना ओ जिथे बच्चे नाज़रा कुरान पे पढ़ते सन बच्चा जाके उत्थे बैठ गया। सारा दिन कुरान पढ़िया, शाम वेले घर आ गया। अगले दिन मां ने फिर तैयार करके भेजा ते बच्चा फिर मदरसे। धोबी ने मां नूं पैगाम भेजिया कि अज 3 दिन गुजरे तेरा बच्चा काम ते क्यों नहीं आ रहा। मां नूं फिक्र लगी कि मैं तो रोजाना भेज रही हूं ते मेरा पुत्र आवारा हो गया। मां बगदाद दी गलियां च ढूंढदी जा रही। नौजवानों बच्चे नूं ढूंढ ढूंढ के मां रोंदी है तो लोगों नूं पुछदी है मेरा पुत्र ते नहीं किधरे वेखिया। अचानक मां जदों मदरसे कोल गुजरी ना ते अंदर झाती मारी ते वेख्या बच्चा बैठ के कुरान पे पढ़े। मां ने अंदर जाके जोरदार थप्पड़ मारिया बच्चे दे मुंह पे ते मां कहने लगी आ की करन लगा, मौलवी बनन लगा, कुरान पढ़ेगा, तेनों नहीं पता तू यतीम है, आप भी भूखा मरेगा ते मैनू भी मारेगा, उठ चल काम ते। मां बच्चे ने धोबी दी दुकान ते ले गई। अगले दिन बच्चा फिर मां ने तैयार करके भेजा ते बच्चा फिर मदरसे। अल्लाह करे साड़ियां औलादां नूं भी कुरान दी लगन लग जाए। बच्चा जाके क्लास विच बैठ गया। मां ने फिर पैगाम भेजा कि तेरा पुत्र अज काम ते नहीं आया। मां आके देखा ते बच्चा फिर कुरान पे पढ़े। मां ने थप्पड़ मारिया ते कहने लगी मैं तेनों आख्या मौलवी नहीं बनना, कुरान नहीं पढ़ना, चल घर ते जाके पुत्र काम सीख ते कमाई कर ते मेरा भी गुजारा करा। मां लेके जदों बच्चे नूं क्लास चों निकलन लगी ना ते मदरसा किदे इमामुल अइम्मा, इमामा दा भी इमाम, सुनिया दा इमाम हजरत इमाम अबू हनीफा रहमतुल्लाह अलैह दा मदरसा है। इमाम अबू हनीफा माई नूं कहने लगे माई अपने बच्चे नूं मदरसे तो लेके ना जा। माई कहने लगी वे मौलवी तो मेरे पुत्र नूं भी मौलवी बनाना है, ए कुरान पढ़ेगा सारी जिंदगी ते कमाएगा कित्थों। ते इमाम अबू हनीफा ने मां फरमाया माई मैं वेख रहा कदे वेला आवेगा तेरा बच्चा बादशाह दे तख्त ते बैठ के पिस्ते दा मिल्क शेक पिया करेगा। औरत ने इन्ना सुनिया पर असर ना किया, बच्चे ने फिर घर ले आई। अगले दिन तैयार करके भेजा ना काम ते बच्चा फिर मदरसे। मां ढूंढ दी आई ते थप्पड़ मार के कहने लगी जा बन मौलवी, आप भी भूखा मरेगा तो मैनू भी मारेगा। नौजवानों मां इतना कह के आ गई ते बच्चा मदरसे पढ़ना शुरू हो गया। उस बच्चे ने कुरान मजीद नाज़रा पढ़िया, फिर कुरान मजीद हिफ्ज किया। हिफ्ज करने तो बाद उन्हें दरसे निज़ामी किया। 8 साल का कोर्स करके जो बच्चा आलम दीन बन गया ना ते जिस दिन दस्तार बंदी हुई ना ते बच्चे दे सिर ते इमाम अबू हनीफा ने दस्तार बंदी की थी। ये बच्चा कौन है? अपने वक्त के इमामा दा भी बहुत बड़ा इमाम, इमाम अबू हनीफा दा सब तो बड़ा शागिर्द हजरत इमाम अबू यूसुफ रहमतुल्लाह तआला अलैह। दस्तार बंदी होई ना ते घर आए ते बड़ी खुशी दे नाल। जिस दिन मेरी दस्तार बंदी होई ना ते मेरे वालिद की रामी दे पांव जमीन ते नहीं सन लगदे कि मेरा पुत्र अज हाफिज कुरान ते आलिम दीन बने। ए जड़ो उलमा बैठे ना ते जदों मदरसे जाके किसी निजाम नु देखिया जे जदों बच्चे दी दस्तार बंदी होंदी ना उस वेले बच्चों दे चेहरे गुलाब दे फुल दी तरह खिल जांदे कि अज मेहनत दा फल मिलिया, अज सिर ते दस्तार बंदी की जा रही कि बच्चा आलिम ते हाफिज बन गया है। बड़ा खुशी दा दिन होंदा है। मगर मां मदरसे भी ना गई, मां नु कोई खुशी ना हुई। हजरत इमाम अबू यूसुफ जदों दस्तार फजीलत करा के घर आए ना ते आप ने देखिया कि आप दी गली विच एक यहूदी दीवार गली च पिया बनावे, यानी गली छोटी कर रहा ते अपना घर बड़ा कर रहा। आपने उन्हें फरमाया तेनों ख्याल नहीं आता गली छोटी कर रहे ते घर अपना घर बड़ा कर रहे हैं ते गली की जगह घर च मिला रहे हैं। उन्हें मैना मार के आख्या चल मुंडिया तेरे गुजरन वास्ते बड़ी जगह है। जदों तेरे सोने ते चांदी दे ऊंट लदे हुए आए ना
تے انہاں کولوں نہ گزریا گیا تے پھر میں اپنی دیوار اٹھا لواں گا. یہودی نے مینا ماریا. امام ابو یوسف گھر آئے نا تے آ کے ماں نو آکھے اما جی مبارک ہوئے اج میں عالم دین تے حافظ قرآن بن کے آیا. ماں نے منہ نہ لگایا. عرض کی امی بھوک لگی کو روٹی مل جائے. ماں نے سکی روٹی دے ٹکر رکھے تے ماں کہندی کھا لے. عرض کی اما جی تازی روٹی نہیں تے مائی مینا مار کے کہہ لگی اودو آکھیا سی نا کام سکھ لے اج پیسے کما کے لے آندوں میں تینوں زرد تے پلاؤ کھلاندی. ہن میں تے ماری غریب ہاں میرے کول تے آئی سکی روٹی دے ٹکر نے آئی کھانے پینے نے. ماں نے مینا ماریا. آپ روٹی نہیں کھادی تے گلی وچ آئے تے آپ گلی وچ پریشان پھر رہے تے آپ نے دیکھا گلیاں چ کوئی انسان نظر ہی نہ آوے. بغداد دیاں گلیاں ویران. ایک فوجی نو پوچھیا کہ اج لوگ کتھے گئے؟ انہیں آکھیا تینوں نہیں پتا؟ فرمایا نہیں. کہنے لگا بادشاہ ہارون رشید نے اپنی بیوی زبیدہ نو طلاق دے دیتی ہے تے سارا شہر افسوس کرنے واسطے گیا ہے. علماء بھی کٹھے نے مسئلہ حل کر رہے نے مسئلہ حل نہیں ہو رہا. امام ابو یوسف بھی ٹورے ٹورے تے بادشاہ ہارون رشید محل چائے دیکھیا سارا بغداد بیٹھا تے او علماء بیٹھے سارے. آپ جا کے نا تے علماء چ بیٹھ گئے. آپ نے اٹھ کے کھڑے ہو کے فرمایا مسئلہ منو دسو میں حل کراں گا. او جڑے بزرگ علماء بیٹھے تنوں نہ آکھیا منڈیا بہ جا ایتھے بڑے بڑے بزرگ علماء بیٹھے نے مسئلہ حل نہیں ہو رہا تو چھوٹا جا بچہ. آپ نے اٹھ کے فرمایا نا علم کسے دے باپ دی میراث نہیں. رب نہ دے تے چودھری دے پتر نو نہ دے او دے تے کمی دے پتر نو عطا کر دے. آپ نے فرمایا میں عالم دین ہاں مسئلہ میرے کلو پوچھو. امام ابو حنیفہ دا شاگرد ہاں. بادشاہ ہارون رشید نے دیکھ کے آکھیا کہ نوجوان دے اندر کوئی چیز ہے. انہیں آکھیا بیٹا میرا مسئلہ حل کر. فرمایا جی. کہنے لگا میں تے میری بیوی کٹھے بیٹھے ساں تے میں پیار نال اپنی بیوی زبیدہ نو آکھیا تو کتنی خوش بخت عورت ہے کہ اللہ نے تیری شادی ایک جنتی مرد نال کیتی ہے. تے عورت پھر عورت ہی ہوندی ہے. عورت مینا مار کے کہنے لگی میں نے پتا تو جڈا جنتی ہے. میں نے پتا تو کیڑا جنتی. ہارون رشید نو غصہ آیا تو انہیں آکھا جے میں جنتی نہیں نا تے تو کسے جنتی نہ نکاح کر لے میں تینوں طلاق دینا. طلاق دے دی تھی تے غصہ جدو ٹھنڈا ہویا تے خیال آیا کہ میں اپنی بیوی نو بلا وجہ طلاق دے دی تھی. علماء نو بلا کے پوچھیا کہ مسئلہ حل کرو طلاق ہوئی یا نہیں. علماء نے فرمایا کہ اگر تے تو جنتی ہیں تے طلاق نہیں ہوئی. اگر تو جنتی نہیں تے طلاق ہو چکی ہے. ثابت ایک کرنا ہے کہ بادشاہ جنتی ہے. بادشاہ دی شرط ہے کہ مسئلہ قرآن جو حل کرنا ہے. امام ابو حنیفہ شاگرد امام ابو یوسف اٹھ کے کھلو گے. فرمایا مسئلہ میں حل کراں گا. آپ نے بادشاہ نے فرمایا بادشاہ تیرے کو روزانہ لوگ اپنا کیس تے مقدمہ لے کے آندے نے. کدے کوئی امیر تے غریب کٹھا آیا ہوئے تے تیرا دل کرے میں امیر دے حق چ فیصلہ کراں پر اللہ دے خوف دی وجہ تو غریب دے حق چ تو فیصلہ کیتا ہوئے. بادشاہ نے آکھا جی میں اپنی زندگی چ بڑے فیصلے کیتے جڑے میں غریب دے حق چ کر دیتے. آپ نے فرمایا پھر تو جنتی ہیں طلاق نہیں ہوئی. علماء بھی بول پہ تے بادشاہ بھی بول کے انہیں آکھیا نا مسئلہ انجنی مسئلہ رب دے قرآن جو حل کرنا ہے. اس ویلے امام ابو یوسف نے قرآن مجید دی ایک آیت پڑھی. میں بھی پڑھا. ناروا جو آواز مدینے جاوے نہ اونچا بولو سبحان اللہ. آپ نے فرمایا لکندہ ولی من خاف مقام ربہ مقام ربہ جنتان. اللہ نے رجا فرمایا بندیاں نماز پڑھے کہ جنت دیواں گا. روزہ رکھ ایک جنت دیواں گا. حج کرے کہ جنت دیواں گا. فرمایا ولی من خاف مقام ربہ جنتان. اللہ نے فرمایا اللہ کو ڈر جا رب تو جنتا دے گا. آپ نے فرمایا بادشاہ تو ڈر گیا تیرا ایمان ہے میں اللہ دے ڈر دی وجہ غریب دے حق چ فیصلہ دیتا. فرمایا رب دا قرآن گواہ ہے تیرا رب کو ڈر جائے رب تو جنتا دیندا. فرمایا بادشاہ تو جنتی ہے طلاق نہیں ہوئی. قرآن دا فیصلہ ہو گیا.
لو بھائی بادشاہ نے آکھا ڈھول بجا دیو تے نکارے بجا دیو سارے بغداد چ ڈھول بج گئے بادشاہ نے آکھا اج سارے بغداد دی دعوت کرو اج شاہی دعوت ہوئے گی اج بادشاہ دی طلاق نہیں ہوئی بادشاہ دا گھر وس پیا نوجوانوں اسے ویلے دیگاں پلاؤ بریانی زردے پکنا شروع ہو گئے علماء نو بادشاہ نے بڑے بڑے انعام دے کے بھیجیا تے امام ابو یوسف دا ہاتھ پکڑیا تے آپ نو لے کے تے اپنے تخت محل چ بیٹھ گیا تھوڑی دیر دے بعد ایک شربت پیش کیتا گیا امام ابو یوسف نے ایک گھٹ پیتا نا تے آپ حیران ہو گئے آپ نے فرمایا بادشاہ اس شربت تے بڑا لذیذ ہے میں زندگی چ پہلی بار پیتا ہے ایک ہی ہے بادشاہ کہنے لگا اے پستے دا ملک شیک ہے امام ابو یوسف دی چیخ نکل گئی بادشاہ نے پوچھا روئے کیوں فرمایا آپ نے فرمایا بادشاہ آج تو 10 سال پہلے امام ابو حنیفہ نے میری ماں نو آکھیا سی پتر نو قرآن پڑھن دے تیرا پتر بادشاہ دے تخت تے بیٹھ کے پشتے دا ملک شیک پیا کرے گا امام ابو یوسف دی بڑی خدمت کی تھی بادشاہ نے آپ نو اپنے دور دا چیف جسٹس بنا دیتا گیا امام ابو یوسف جدو بغداد دی گلیاں چ ٹرن لگے نا تے بادشاہ نے آپ دے نال پورا جلوس بھیجیا آپ دے استقبال واسطے آپ عالمہ والی فراست تے عالمہ والی وجاہت نہ بغداد دی گلیاں چ جا رہے پیچھے پیچھے جلوس جا رہا بادشاہ نے نال زردے پلاؤ تے بریانی دیا دیگاں بھیجیاں تے نال سونے تے چاندی دے اونٹ لدے ہوئے بھیجے امام ابو یوسف سارا جلوس لے کے جدو گلی جائے نا تے او یہودی اجے دیوار پہ بناوے او دی دیوار نو ٹھوکر مار کے فرما دے چک اپنی دیوار آؤ ویکھ میرے سونے چاندی دے اونٹ آئے نہیں یہودی نے حیران ہو کے اپنی دیوار اٹھا لئی اپنے گھر آئے نا تے امی نو کہنے لگی امی جی کمرے دی صفائی کرو امی او بیکھو زردے بھی آئے جے پلاؤں بھی آئے جے امی او بیکھو چاندی تے سونے دے اونٹ لدی آئے نی ماں نالے کمرے دی صفائی کر دیئے نالے روندی ہے نالے کہنے لگی وے پترا کیڑا کاروبار کر کے آئے ہیں انہی دیر جنیاں دوتا کتھوں لے آئے ہیں انہیاں عزتاں کتھوں لے آئے ہیں کہ ماں دے قدم پھڑ کے کہنے لگی اماں جیڑا قرآن پڑھا تو منع کر دی رہی ہیں اس قرآن دی ایک آیت پڑھی ہے اللہ نے انعام دیتا ہے پورا قرآن پڑھا رب کنا کیوں دے وے فرمایا اماں جتے میں اس قرآن دی ایک آیت پڑھی ہے تے رب نے انہیں فضل کر دیتے نے میں پورا قرآن کر پڑھا رب کنیاں شانہ عطا کرے گا وہ جڑا ایک آیت پڑھے رب انہوں عظمتہ دے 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 تے جڑا رب دا پورا قرآن پڑھے تے بار بار پڑھے دسو رب انہوں کیسی عظمتہ عطا کرے گا میری ملت دے نوجوانوں قرآن دے راکھے بن جاؤ قرآن دے محافظ بن جاؤ صاحب قرآن دی عظمتان دے محافظ بن جاؤ رنجیت سنگھ ساڑے پنجاب دا کسے دور چ حکمران گزریا انہیں اپنی میٹنگ بلائی تے اپنے وزیران نو کہنے لگا آؤ رب دا قرآن بدلیے مسلمانہ دا قرآن بدلیے زیران دیاں زبران کر دئیے زبران دیاں زیران تے زیران دیاں پیشاں بنا دئیے ادھر دے ورک ادھر لگا دنیا ادھر دے ورک ادھر لگا دنیا آؤ قرآن بدل دئیے ایک وڈیرہ جب بابا اٹھ کے کھلو گیا انہیں آکھیا تو چلا ہو گیا ہے ایتھے ابو جال کو عربی ہو کے قرآن نہیں سی بدلیا تو پنجابی ہو کے کیمیں بدلے گا تے بابا بول کے کہہ لگا چلیا ورکیاں چو تے بدل لمے گا سینیاں چو کون بدلے گا انہاں سینیاں چو قرآن کون بدلے گا اللہ نے قرآن دی حفاظت سینیاں نل کی تھی 6 سال دا بچہ بھی حافظ قرآن ہے تے 90 سال دا بابا بھی حافظ قرآن ہے کون قرآن نو مٹاوے کون صاحب قرآن دیاں عظمتاں دے اتے حملہ کرے گرامی قدر حضرات اتھے بچہ مسلمان دے مسلمانہ دا بچہ قرآن تے صاحب قرآن دیاں عزتاں دا پہرے دار ہے کرام بیٹھ داری یہ بھی میں پڑھ دینا جی اے بول دے نہیں آج پہ سبحان اللہ تو میں کہ میں پڑھ دے صدقے جامعہ تو آڑی ٹھنڈی جی سبحان اللہ تو ایک باری ہور اچھا بولو سبحان اللہ محسوس نہ کرے جے کہ میں بار بار کہہ رہے ہیں نہیں تو سب واقعی سبحان اللہ فرمائی خطیب نا میرا دل کرتا ہے جب تک میں بولتا رہا تسی بھی حضور دے ذکر تے سبحان اللہ کہہ دے رہو میں بھی ثواب سمیٹ کے جاؤں تسی بھی ثواب سمیٹ کے جاؤ قاری صاحب قبلہ فرما رہے وہ حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن دا تاجدار تے چشتیاں دا امام انہاں دا شعر سنا دیو تے ایک اور بیلی کہہ گیا وہ بھی شعر سنا دیو دو میں سنا دیواں ایک باری ہاتھ چکے ہو بندہ میں نے اپنا ہاتھ وکھاوے جڑا شام تو لے کے ہون تک نبی پاک دیاں اڈیکاں کر کے بیٹھا ہے
اے جڑا میں شیر پڑھن لگا نا، حضرت خواجہ غلام فرید ایک دن کوٹھے تے چڑھ گئے، نبی پاک دی سکھ نے، صدر نے، تانگ نے، اڈیک نے، انتظار نے تنگ کیتا تے مدینے وال منہ کر کے نا تے آواز دے کے تے کہندے نے پڑھاں بھائی اے او شیر فرما دے جب میں مدینے وال منہ کر کے پڑھیا تے میں اجے کوٹھے تو زمین تے نہیں سایا سونا مدینیوں میرے بیڑے آ گیا مدینے وال منہ کر کے فرما دے آ میں ڈھولا زاری آمین ڈھولا کراں بیٹھی زاری آمین ڈھولا کراں بیٹھی زاری آمین ڈھولا کراں بیٹھی زاری ڈھولا کراں بیٹھی زاری میں مقیدی مقاواں میں مقیدی مقاواں تو جتے ہو میں ہاری آمین ڈھولا کراں بیٹھی زاری ڈھولا کراں بیٹھی زاری اے ہو گئی سرائکی ہون پنجابی جے دا ترجمہ کریے پنجابی جے ترجمہ جے کر لینے آؤ کہ یاد تیری دا میں دیوا پالیا اے یاد تیری پالیا انہیں آوی جا پلین زلفاں والیا ہاتھ کھڑے کر لو اکھیاں بند کر لو جڑا نبی پاک دیاں اڈیکاں لا کے بیٹھا ہے اکھیاں بند کر کے ہوا نو پیغام دیو نالے رو رو کے عرضہ کرو آوی جا پلین زلفاں والیا اے زلفاں والیا انہیں آوی جا پلین زلفاں والیا آوی آوی ناچر لاوی جان تیرے تو باری تو اے جان ایمان دلے دو تُدھ بن میں کس کاری آوی جا پلین زلفاں والیا سہ بار چڑی کوٹھے دے تے میں اتری سہ بار ہنتی آ جاؤ کملی بالیا تو جتے ہوتے میں ہاری آوی جا پلین زلفاں والیا اللہ تعالیٰ میری توڑی حاضری کو